اے مومن رکھ تو روزہ، اے مومن رکھ تو روزہ، جو تینوں سمجھایا سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا۔ حضرات محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء حبیب کبریا ساقی کوثر شاف محشر رحمت للعالمین خاتم النبیین سید الاولین والآخرین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس سے۔ محترم بزرگوں، نوجوان دوستوں، واجب الاحترام پردہ دار معززات اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، سب تو پہلے تے اس ماہ سیام دے آمد دی خوشی بے انتہا ہے، الحمدللہ کہ اللہ پاک نے ساری زندگی وچ سانو پھر توبہ دا موقع عطا فرمایا۔ اللہ پاک نے ساری زندگی اندر سانو اپنے رب دے حضور جھکن دا، استغفار دا، او دے نام دی تسبیح دا، او دے پیارے محبوب تے کثرت نہ درود و سلام اور اللہ پاک دیاں مرضیاں دے مطابق زندگی گزارن دا یہ جڑا اللہ نے سانو موقع عطا فرمایا ہے، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے تھوڑا ہے۔ حضرات، رحمت کونین میرے اور تیرے پیارے پیغمبر اور پیر و مرشد سید الاولین والآخرین جدو مکہ مکرمہ تو ہجرت فرما کے تو مدینہ طیبہ آپ تشریف لے گئے، تے مدینہ منورہ وچ دوسرا سال ہے کہ اللہ پاک نے یہ ایتاں اتار کے روزے دی فرضیت دا اعلان فرمایا۔ اللہ پاک نے اے اہل اسلام کنی محبت دے نال تے کنے پیارے انداز دے نال اپنے پیارے محبوب دے ذریعے سانو مخاطب کیتا۔ اگر کوئی بڑا آدمی کسے دا نام لے کے تے انہوں کوئی حکم کرے کی شگے کہ وہ رات نہ پہن دے، وہ دن نہ چڑھن دے، تے او دی یہ خواہش کہ مینوں بڑے آدمی نے، کسے وزیر نے، کسے منسٹر نے، کسے بڑے نے آکھیا تے او دی خوشی حاصل کرنے واسطے او دے دل وچ جگہ بنان واسطے دیر نہیں لائے گا، تے جنوں کائنات دا شہنشاہ کہے، جنوں کائنات دا رب
جدی مثال ہی کوئی نہیں، جدا شریک ہی کوئی نہیں، جدی کوئی برابری نہیں کر سکتا، اسی ساری زندگی وہ اگے سجدے پہ رہیے تے حق ادا نہیں ہو سکتا۔ اللہ نے جنہ ساڈے تے ایک کرم فرمایا، دیکھو ٹھیک کل ایسی موت ہوئی کہ جنہوں نے روزیاں دا بڑا شوق تے ماہ سیام دا بڑا انتظار اللہ نو منظور نہیں، وہ اپنے خالق حقیقی کو چلے گئے، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ اسی طرح بہت سارے لوگ تسی اپنے آس پاس، اپنے قرب و جوار، اپنے عزیز رشتے دار، اج جدوں اے خوشیاں اور اے جمعۃ المبارک، پھر ماہ سیام اور ماہ سیام دا اے پہلا جمعہ تے روزیاں دا مہینہ، اللہ اکبر، تے پھر اپنے پیارے یاد آؤندے، والدین انہاں دی محبت، جنہاں دے والدین نہیں وہ انہاں خوشیاں دے موقعوں تے انہاں نو یاد کر کے تڑپ جاندے نے، اکھاں اشکبار ہو جاندیاں نے۔ وہ والد، والدہ، وہ نیک بیوی، وہ بیٹا، وہ بھائی، وہ عزیز، تے پھر بندہ رو کے اللہ دے کولوں دعا کردا ہے، یا اللہ وہ مٹی نال مٹی ہو گئے نے، منو مٹیاں دے نیچے آئے ہوئے، تے سانو تو موقع دیتا ہے، اسی انہاں واسطے دعا کر رہے ہیں، یا اللہ انہاں نو معاف کر دے۔ اور یقیناً جمعۃ المبارک اور ماہ سیام دے اندر اللہ نے شیر لا دیتی ہے، نیکیاں دا ریٹ بتا چھڈیا۔ اچھا جدوں کسی علاقے میں کسی بڑے نے آنا ہوئے، صفائیاں ہو رہی ہیں، وہ دے استقبال واسطے بہت کچھ خرچ ہو رہا ہے، تے اللہ نے بھی تہاڈا استقبال تے تہاڈے پیار واسطے نا فرمایا، میرے محبوب 11 مہینے اسی جنت نو سنوارنے ہاں، 11 مہینے جنت نو آراستہ پہ راستہ کیتا جاندا ہے، اس نو سنواریا جاندا ہے۔ تے جدوں پھر اے پہلی رات آتی ہے نا ماہ سیام، تے میں حکمن حدیث دے جننے الفاظ نے نا انہاں دے اندر حکم دیتا جا رہا ہے۔ کی حکم ہے جی؟ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اے میرے فرشتیوں، جیڑی جنت میں سارا سال سنواریا نا وہ دے دروازے کھول دیو، سبحان اللہ، فتحت ابواب الجنہ، کھول دیو دروازے جنت دے، وغلقت ابواب، اور دوزخ دے دروازے بند کر دیو، شیاطین جڑے نے انہاں نو جگڑ دیتا جائے، سرکش جن جڑے نے انہاں نو قید کر دیتا جائے، نیکیاں دا ریٹ ودا دیتا جائے۔ اللہ اکبر۔ اللہ جی کی فرمایا، میرا فیورٹ، میرا پسند دا مہینہ آ گیا، اور اللہ تے جانتا ہے نا اپنے بندیاں نو کہ بندیاں دے کولوں غلطیاں ہونیاں نے، تو اللہ پاک نے ساڈے واسطے یہ مہینہ ایسا پھر عطا کیتا کہ کم تھوڑا اجر زیادہ، کم تھوڑا اجر زیادہ، تے پھر معافیاں ہی معافیاں، قبولیت ہی قبولیت، ایسا اعزاز کہ جو کہ غیر رمضان دے وچ نہیں۔ فرمایا میرے محبوب تسی انہاں نو دس دیو اساں مومناں دے رزق وچ اضافہ کر چھڈے، سبحان اللہ۔ ماہ سیام کی ہونا ہے؟ رزق ود گیا۔ فرمایا صبر دا مہینہ یہ ایسا بابرکت مہینہ ہے کہ جدے وچ
ایمان بھی ود گیا، رزق بھی ود گیا۔ ایک صحابی آیا، یہ نام حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ ہے۔ نسائی شریف دے اندر صحیح سند دے نال یہ روایت موجود ہے۔ آن کی عرض کرتا ہے زہ نصیب جنوں میرے محبوب پیغمبر دی سامنے بیٹھنا نصیب ہویا، آپ دے کو سوال کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرنی بے امر آخذ ہو عنکا، حضور مینو ایسی نیکی کوئی دسو، ایسا عمل کہ جنوں میں اپنی زندگی دے نال مضبوطی نال تھام لا، جدوں تک میری زندگی ہوئے میں وہ عمل نہ چھڈا۔ ہن رحمت کونین صلی اللہ علیہ وسلم دے کولوں صحابی رسول پوچھ رہے ہیں تے کائنات دے سردار جواب دین لگے نے۔ آپ نے کی فرمایا؟ سننا غور دے نال، علیک بالصوم فإنہ لا مثل لہ۔ آپ فرماتے ہیں کہ تو روزہ رکھ، روزہ ایک ایسا عمل ہے جیدہ جوڑی کوئی نہیں، روزہ ایک ایسا عمل ہے جیدہ برابر ہور کوئی عمل نہیں۔ یہ وے روزہ، اللہ اکبر۔ ایک اور صحابی آیا تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اگے عرض کرتا ہے حضور اگر میں ایک گواہی دیاں کہ اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، اللہ ہی معبود ہے، اللہ ہی مسجود ہے، اللہ ہی حاجت روا اور مشکل کشا ہے، تے تواڈے بارے بھی میں اقرار کراں تسی اللہ دے سچے رسول ہو۔ سبحان اللہ۔ حضور اللہ دے بارے تے تواڈے بارے بھی میں کہاں تسی اللہ دے سچے رسول ہو، تے پھر میں 5 نمازاں پڑھاں، نمازاں تو بعد زکات بھی ادا کراں، زکات دے نال میں پھر رمضان دے مہینے دے روزے رکھاں، تے مینوں تسی انہاں کو دسو پھر میرا انجام کنہ دے نال ہوئے گا، میرا ساتھ کنہ دے نال ہوئے گا، کنہ دے نال میں ہوں گا۔ رحمت کونین علیہ السلام نے فرمایا من الصدیقین والشہداء۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جے تو اے کہے نا جو گلاں تو کیتیاں نے تے قیامت والے دن تو صدیق دے نال ہوئے گا۔ سبحان اللہ۔ صدیقاں دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا۔ یعنی یہ روزہ اتنی اہمیت والا ہے کہ تو روزہ رکھے تے اللہ پاک دے نو نبیاں دے نال، صدیقین دے نال، شہداء دے نال۔ اور روایت جڑی بڑی معروف ہے حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ تو حضرت ثوبان عرض کر دین اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بار بار حضور تے درود و سلام پڑھنا، بار بار اسی اللہ دے محبوب دا حق ادا کر سکتے ہی نہیں۔ حضور آئے تے سانو پورا مہینہ روزیاں دا مل گیا، سبحان اللہ۔ سانو معافیاں منگن دا آپ نے طریقہ اور سلیقہ دسیا۔ اللہ سونے اپنے پیارے محبوب دے روزہ پاک دے انگنت لا تعداد رحمت نازل فرما تے تڑپ دائے دل۔ اللہ سونے او موقع عطا فرما کہ تیرے محبوب دے سامنے کھڑے ہو کے اسی حضور دے درود و سلام دے پھل پیش کریے۔ کیا منظر ہے؟ آدھے میں دل لگتا ہے، دل کرتا ہے میں روزے دے پاس ہوں۔ اللہ اے موقع بنا دے، بڑی دیر ہو گئی تے رمضان دا مہینے اور جمعہ، اللہ تانوں سارے اتھوں دی حاضری نصیب فرمائے۔ مکہ بھی مکرمہ ہے تے مدینہ بھی منورہ ہے۔ مکہ اپنی مثال آپ ہے تے مدینہ اپنی مثال آپ ہے۔ کیا بات ہے، ایتھے حضور پیدا ہوئے نے، اوتھے حضور دفن ہوئے نے، اوتھے آپ دا روزہ پاک ہے۔
دے بارے میں کہنا دل کرتا ہے میں روزے دے پاس ہوا، دل کرتا ہے میں روزے دے پاس ہوا، اس جنت جو کدی نہ اداس ہوا، اس جنت جو کدی نہ اداس ہوا، لکھیا جاواں بلالا زبیراں دے وچ مینوں توئی نہ پھرو انہاں شہراں دے وچ، ساڈا دل لگدا ہے نبی جی دے پیراں دے صلی اللہ علیہ وسلم۔ یہ صحابی عرض کرتا ہے سونیا تہاڈے نال اتنا پیار پی گیا ہے، تہاڈے نال اتنی محبت پی گئی ہے، ہن ذرا بھی تہاڈے کولوں جدا ہوئیے تے سانو سکون نہیں آوندا۔ اللہ سونے ہر ایک نو یہ محبت عطا کر دے۔ اج بھی حضور دی محبت دا تسی مزہ لے سکدے ہو، حضور نال محبت ہے تے روزے افطار کرواؤ، حضور نال محبت ہے سہریاں کرواؤ، حضور نال محبت ہے تے غریباں نال پیار کرو، حضور نال محبت ہے سچ بولو، حضور نال محبت ہے پورا تولو، حضور نال محبت ہے صحیح فیصلہ کرو، حضور نال محبت ہے تے اپنے بڑھے ماں باپ دا احترام کر، حضور نال محبت ہے تے مسجد نال دل لا لو، حضور نال محبت ہے تے رات نو قیام کر قرآن سنو، حضور نال محبت ہے تے جناب تو اللہ دی راہ تے خرچ کر، اگر حضور نال محبت ہے ویکھ اگر جے تو اے محبت وچ آن کے کرے گا نا تے عرش والے رب نے بھی فرمایا میرا او ہے جیڑا میرے نبی دا غلام ہے، میرا او ہے جیڑا میرے محبوب دا غلام ہے، جن نے میرے محبوب دی گل منی انہیں میں عرش والے رب دی گل منی۔ حضور تہاڈے کول اداس ہو جائیدا ہے تے بعض اوقات ایسا ہوتا ہے جدو اسی اپنے بچیاں وچ ہوئیے نا ایک ہوتا تہاڈا یاد جدو آندی ہے نا تے اسی اتھوں دوڑنے ہاں تے دوڑ کے آن کے تہاڈا چہرہ وینے ہاں تے سکون مل جاندا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، کتنے کو سونے ہون گے حضور، کیوں جی کوئی اندازہ بندہ لا سکتا ہے۔ اساں تے جدو ویکھے ہی نہیں تے اخیر جدو بندہ سوچ سوچ کے تھک جائے نا اس ویلے حضور دے حسن دے جلوے شروع ہوندے بڑے ہی سونے۔ حضرت حسان نے کیا نا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ یہ دا پتہ کی معنی وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَتْ عَيْنِي، حضور نال محبت کا اظہار کرنا ذرا غور دے نال۔ حضرت حسان میرے نبی دے ثنا خان کہہ رہے ہیں اے لوگوں اللہ دے نبی ایڈے سونے نے کہ ایڈا سونا کسے آنکھ نے اج تک ویکھیا ہی نہیں، اج تک کسے آنکھ نے ویکھیا ہی۔ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، ایڈے خوبصورت کسے ماں نے ایسا جڑے ہی نہیں۔ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ، ہر بندہ عیباں والا ہے، اللہ نے اپنے محبوب نو بے عیب پیدا فرمایا ہے۔ انج لگدا کانک قد خلقت کما تشاء، سونا عرض کردا گیا ہے میرا رب اپنے محبوب نو بنادا گیا ہے، اتنے پیارے۔ تو نے کہا جی حضور تانوں جدوں ویکھ لئیدا نا تے ٹھنڈ پے جاتی، اللہ سانو اپنے حضور دی زیارت خواب وچ ہی کروا دے۔ تو کثرت نال درود پڑھو جے زیارت کرنا چاہندے۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ سبحان اللہ۔ تے مینوں کہہ لگے جدوں یاد آوندا نا اج تے اسی دوڑ کے دیکھو اپنے بچے پیارے نے کہ نہیں، اپنا گھر پیارا ہے نا
تے حضور تواڈے نالوں گھر بھی زیادہ پیارا نہیں، بچے بھی زیادہ پیارے نہیں، بیوی بھی زیادہ پیاری نہیں، ایویں صحابہ دا ایمان، سبحان اللہ سبحان اللہ، ایویں نہیں اللہ پاک انہاں دی شان تطہیر وچ قرآن دی آیتاں اتاردا، وہ حضور دے ہو کے رہ گئے، حضور نال اتنا پیار انہاں دا پاک پہ گیا کہ عرش والے رب نے فرمایا سبحان اللہ سونے جی میں دنیا میں تیرے نال نہیں، جنت میں بھی تیرے نال ہون۔ حضور دل نہیں لگتا تھوڑے کو جدو جدا ہوئی تے یاد جدو آیا ہے کہ جدو اس کو فوت ہو جانا، کیوں جی فوت ہونا نا، وقت جدو آیا تے ادو اتوں پکڑا مار کے ٹر جانا ہے، خطیباں ٹر جانا ہے، ادیب چلے جان گے، جناب بڑے بڑے سکالر تے بڑے بڑے علامہ تے بڑے بڑے خطیب تے بڑے بڑے عظیم، ویکھو لوگ جنہاں نو ویکھیا بھوک لیندی سی، بابا جی نے انہاں دا نقشہ بنایا، سونے سونے تے من مونے، سونے سونے تے من مونے، ویکھیا بھوک جاوے ٹویاں دے وچ ٹیراں دے تھلے، ہن شکل نہ نظری آوے، جنہاں کولوں ایک پل جدائی برداشت نہیں سی، انہاں دیاں شکلاں بھلنیاں شروع ہو گئیاں۔ اللہ اکبر، حضور جدو تسی یاد آندے ہو کہ اساں فوت ہو جانا ہے تے تساں بھی ایک وقت اپنے اللہ دے کولوں اعلیٰ زندگی اور اچے مقام تے چلے جانا جنت الفردوس وچ، تے جے سونیا اسی جنت میں چلے بھی گئے، جاگنا ذرا، اسی جنت میں چلے بھی گئے تے جے تہاڈی زیارت نہ ہوئی تے اساں وہ جنت نو کی کرنا ہے؟ سبحان اللہ سبحان اللہ، یہ عرض کر رہا ہے پروانہ۔ عرش والے رب نے قرآن اتارا ہے، فرمایا جبریل جلدی جاؤ، انہیں تواڈے نال محبت دا جڑا اظہار کیتا ہے، میرے جبریل جلدی میرے محبوب نو جا کے فرما دیو، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ سونے انہوں نے کہہ دیو جی میرے نال محبتاں اینیاں ہی تساں پا لیاں نے، یہ میرا رب تانوں مایوس نہیں کرے گا، جتھے جتھے آمنہ دا لال ہوئے گا اوتھے اوتھے تسی نال ہوو گے۔ اور میں عرض کیتا ہے کہ تسی اسلام دے نال دین نال حضور نال محبت پا لو، اللہ پاک تانوں قبر وچ بھی مایوس نہیں کرے گا، حشر وچ بھی مایوس نہیں کرے گا، آپ کی شفاعت نصیب فرما دے گا، آپ کے ہتھوں حوض کوثر دا پانی عطا کر دے گا، آپ دے نال جنت دا داخلہ عطا کر دے گا۔ تو حضرات میرے محبوب پیغمبر علیہ السلام لوگوں نے دس رہے ہیں، لوگوں یہ ماہ سیام یہ مہینہ ایسا پیارا مہینہ ہے کہ اللہ پاک نے مینوں اور تساں نوں مخاطب کر کے اپنی کتاب مبین دے اندر فرمایا، سونا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات۔ اللہ پاک فرما رہے ہیں اے سونیاں اے جڑے تواڈے غلام نے مومنو، میں اللہ نے تواڈے تے روزیاں نو فرض کیتا ہے، میں اللہ نے تواڈے تے او 11 مہینے تسی اپنی مرضی نال کھاندے پیندے ہو، جدوں رمضان دا مہینہ آئے میری مرضی نال کھاؤ، میری مرضی نال پیو، جے میں کہاں کھاؤ تے کھا لو، جے میں روک دیاں تے رک جاؤ، اللہ ایدا اجر کیے۔ اللہ پاک نے فرمایا جدوں شام دا ویلا ہوندا ہے، شام دا ویلا ہوندا ہے،
تے جیڑا بندہ نیکی کرنے والا کوئی بھی نیکی کردا ہے او دا اجر لکھیا جاندا ہے نماز پڑھتا ہے اجر لکھیا جا رہا ہے سبحان اللہ کیا اجر لکھیا جا رہا ہے قرآن پڑھتا ہے نیکیاں لکھیاں جا رہی ہیں صدقہ کرتا ہے نیکیاں لکھیاں جا رہی ہیں زکات دیتا ہے نیکیاں لکھیاں جا رہی ہیں جن عمل کرتا ہے ساری نیکیاں لکھیاں جا رہی ہیں شام کا ویلا ہے غروب آفتاب تو پہلے فرشتے رجسٹر کھول لیندے نے یا اللہ تو آپ ہی آکھیا جڑا بندہ مزدوری کرتا ہے او دے پسینہ خشک ہون تو پہلے معاوضہ دیتا جائے اے رب ذوالجلال اے روزے دار دا اجر لکھیے تے دسو جو کہندے ہو لکھنے عرش والا رب فرماندا ہے الصولی وانا اجزی بی اے میرے او فرشتے ہو تسی میرے بندے دے روزے دا اجر لکھ سکدے ہی نہیں کی کریے فرمایا روزہ ہی رکھ دیو کل قیامت والے دن میں آپ ہی نو راضی کراں گا روزے دارو تہاڈا اینا مقام اور ایک اور مقام یہ صحیح بخاری دی روایت ہے اللہ دی پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بندہ جدو افطاری دا ویلا ہوندا ہے اللہ پاک اس ویلے اس اپنے پیارے دیاں دعاواں نو قبول فرما دے نے اور اس ویلے فرمایا جدوں سارے دن دا پیاسا سارے دن دا بھوکا وہ پانی دی اہمیت محسوس ہو رہی ہے کھانے دی اہمیت محسوس ہو رہی ہے تے آنا میں پانی بھی پیارا لگدا ہے کھانا بھی پیارا لگتا ہے تیرا دل کرتا ہے میں سارا پانی پی جاؤں لیکن دل وچوں آواز آتی جس مالک نے روکیا ہے وہ دے پیچھے لگ جا جس مدینے والے نے طریقہ دسیا وہ اپنا لے تے اے صبر کر رہا ہے تے عرش والا رب فرماندا ہے لخلوف صحیح البخاری لخلوف فمسائم عند اللہ من اللہ پاک فرما دے اے جڑا روزے دار ہے اس ویلے دے منہ وچوں جڑی سمیل تے جڑی ہوا آوندی ہے میں اللہ نو کستوری نالوں بھی زیادہ پیاری لگدی کی سمجھیا کہ روزہ یا روزے دار دا قدر یا دا مقام کوئی نہیں فرمایا دے منہ وچوں سمیل میں اللہ نو کستوری نالوں زیادہ پیاری اور جدے منہ دی سمیل کستوری نالوں زیادہ پیاری ہوئے تے وہی بندہ اللہ دے اگے سجدے پہ جائے تے سجدے پہ کے تے اللہ کو معافی منگے اللہ پاک اودیاں دعاواں کیوں نہ قبول کرے وہی بندہ جدے منہ دی سمیل بڑیاں محبتاں کرنے والے کدی کسے نہیں بھائی نے نہیں کہا میرے بھائی تیرے منہ وچوں کستوری یا پیاری خوشبو ہے کسے باپ نے بیٹے نو کسے بیٹے نے باپ نو کسے خامد نے بیوی نو کسے بیوی نے خاوند پر اللہ نے روزے دار دی نہیں قدر رکھی لخلوف فمسائم عند اللہ دے ہاں اتنی پیاری لذت خوشبو ہے تے فرمایا اور اے جڑا بندہ ہے نا جویں ہن لگدا ہے گھڑیاں رک گئیاں نے پیاس ودی جا رہی ہے تے میرا اللہ فرشتیاں نو بٹھا لیندا ہے تے میرا رب فرماندا ہے مینوں لوڑ نہیں بندیاں نو بھوکیاں رکھن دی میری شان وچ اضافہ کوئی نہیں اے پانی نہ پین اے کھانا نہ کھان کوئی لوڑ نہیں سارا مہینہ تے میری شان وچ اضافہ کوئی نہیں میں تے عادتاں وینا اے محبتاں وینا کیڑا میری وجہ تو میرے حکم دے نال حلال بھی چھڈن تے تیار ہو گیا ہے میرے حکم دے نال پانی چھڈن تے تیار ہو گیا ہے میرے حکم دے نال میں کیا ہے اے جویں کر رہا ہے کل قیامت والے دن جدوں اے آئے گا تے میں نو اپنا دیدار کرواواں
فرمایا روزے دار نو دو خوشیاں، ایک خوشی جدوں افطاری دا ویلا ہے تے ایدیاں رگاں تر ہو گئیاں، اینو سکون آ گیا تے فرمایا وَإِذَا لَقِيَ رَبَّهُ، تے جدوں قیامت والے دن، میدان محشر والے دن روزے دار نو اللہ اپنا جدوں دیدار کروائے گا تے کیا ہی وہ مزہ ہوئے گا، کیا ہی وہ لطف ہوئے گا۔ روزے دار نو اللہ دا دیدار، اور روزے دار نو اللہ بڑے گناہاں کولوں بچا لیندا ہے۔ تو اللہ نے قرآن دے اندر کی فرمایا؟ فرمایا اے ایمان والو میں تواڈے تے روزے نو فرض کر دیتا ہے جنہاں نو میرے اللہ نے فرض کیتا ہے، تے فرمایا اے کدے واسطے روزے نے، انہاں دا اغراض و مقاصد کی نے، اصل انہاں دی علت دے سبب کی ہے۔ فرمایا لعلکم تتقون، ادا مقصد ہے تواڈے اندر پرہیزگاری پیدا ہو جائے، تقوی پیدا ہو جائے، خشیت الہی پیدا ہو جائے، تسی اللہ دا حکم من کے حلال چھڑ دیو تے حرام پل اولا چھڑن دی توفیق ہو جائے، عادت پہ جائے۔ فرمایا جنتیو روزے دارو، اے جڑا میں تانوں روزہ عبادت دے طور تے عطا فرمایا، میں اللہ نے تواڈے واسطے کل قیامت والے دن سپیشل ایک دروازہ لاواں گا۔ سبحان اللہ، جنت دے 8 دروازے نے، انہاں وچوں ایک سپیشل دروازہ ہوئے گا جدا نام ہے باب الریان۔ او باب الریان دے وچوں سپیشل آدمی آن گے، روزے دار آن گے، اللہ پاک انہاں نوں سپیشل دروازے وچوں گزارے گا۔ جدوں ایتھوں گزرن گے فرمایا ادا مقصد ہی ہے انہاں دیاں پیاساں بجھ جان گیاں، انہاں دیاں بھوکاں دور ہو جان گیاں، تے جدوں میرے مدنی سرکار دے سامنے آن گے، میرے مدنی سرکار نے فرمایا اور دنیا دے لوگوں غور کرو، اے روزہ تے روزہ رکھوان والا، شہری کروان والا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو یہ لوگ آئے نا مکہ تو ہجرت کر کے مدینہ تے سارا کچھ لٹا کے آئے، اپنے گھر تے اپنی جائیداداں قربان کر کے آئے، تے حضور نے فرمایا بھی اللہ نے روزے فرض کر دیتے نے صبح تو لا کے شام تک، تے پہلو روزے بڑے لمبے ہوندے۔ میں اس واسطے کہنا کہ حضور دی ذات تے کثرت نال درود و سلام پڑھیا کرو، سونا آیا تے ساڈے واسطے بڑی آسانیاں ہو گئی۔ سبحان اللہ۔ اور میں اکثر پھر آپ سرکار دے بارے کہنا او ساڈا نبی امام دا می برے درود سلام دا، بارشاں پا دے اللہ اپنے حبیب تے، او ساڈا نبی امام دا می برے درود سلام دا، تے بڑا مولی او دے غلاماں دا، بڑا مولی او دے، اللہ تانوں سارے نوں حضور دا سچا غلام بنا دے، بڑا مولی او دے غلاماں دا، سر سجدہ شفقت سے رائے، یہ پیارے نبی دا ساتھ نصیب ہوئے، پیارے نبی دا ساتھ اللہ والیاں عرشاں والیاں تو کون کہنا ہے تے سب کچھ ہو جانا ہے، اللہ اپنے حبیب دا ساتھ عطا فرما دے، او پیارے نبی دا ساتھ نصیب ہوئے، پیر چومدان نال غریب ہوئے۔ جدو جنت کی طرف جانا نا ذرا اپنے ذہن میں تصور لے آؤ اور ذرا غور کرنا وہ کیسا منظر ہوئے گا جدو اگے اگے ہادیے برحق ہون گے، نام صحابہ ابو بکر عمر عثمان و علی ہون گے، حضرت بلال تے طلحہ تے زبیر تے سعد تے سعید ہون گے، اور جنتی جنہاں دے چہرے آسمان دی چند دی طرح چمکدے ہون گے، اللہ سانوں بھی انہاں دے نال پیچھے لا کیسا منظر ہوئے گا۔ آدھے پیارے نبی دا ساتھ نصیب ہوئے، پیر چومدان نال غریب ہوئے، پھر پاویں کنی بھی حشر محیب ہوئے، نورو چمکے ساڈا چہرہ ہے اور ساڈی جنت خوشیاں
لہراں دی ملے توڑ نبی جی دے پیراں دی سبحان اللہ ملے توڑ نبی جی دے پیراں دی ملے توڑ نبی جی دے پیراں دی باوا رحمت خیراں سہراں دی باوا رحمت خیراں سہراں دی ساڈی عید نبی جی دا چہرہ حضور دا دیدار ہو جائے ایسا اور کی لینا حضرات غور کرنا رحمت کونین صلی اللہ علیہ وسلم آپ تو قربان جائیے آپ نے فرمایا او کائنات لوگوں کل قیامت والے دن میرا اللہ روزے دار نو اینا اجر عطا فرمائے گا خوش ہو جائے گا جنت سپیشل دروازہ لا دے گا اور ماہ سیام اے رمضان دا مہینہ جدوں آپ نے فرمایا کہ روزے دا اینا اجر ہے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین سارے روزے دار سن کیوں جی سارے حضور نے جدوں دسیا قرآن پڑھ کے سارے روزے رکھے گے نا اور رکھے نا جیڑا جیڑا میرے نبی دا غلام سی اور روزے دار سی اج بھی جنوں حضور نال محبت دے اور روزہ چھڈدا یہ مولویاں نو معاف نے کیوں جی کہے نو معاف نہیں روزہ معاف فرمایا نہ روزے رکھے حضور دا حکم سی اللہ دا آرڈر سی تے پھر غریب لوگ بھی سن وچ آپ سرکار نے فرمایا رحمت عالم صلی اللہ علیہ وسلم ذرا غور کرنا میرے محبوب پیغمبر دیاں اکھاں وچوں آنسو گر رہے ہیں واہ نبیا تیری عظمت نو سلام تے کی کہہ رہے ہیں فرمایا لوگوں سن لو جیڑا بندہ من فطر صائمن علی مزقۃ لبن او تمرۃ او شربۃ من ماء اور جیڑا بندہ کسی دا روزہ افطار کروا دے گا اللہ پاک انہوں جہنم کو آزاد کر کے دے گناہ معاف فرما دے کیا بات ہے جدوں سنیا سارے بندے چاہتے نا اللہ معاف کر دے اور جہنم کو اللہ آزاد کر دے رب ذوالجلال دی قسم جہنم اس قدر سخت سزا اور عذاب ہے کہ میرے محبوب پیغمبر ادھی راتاں ویلے اٹھ کے اللہ دے حضور سجدے پے ہوئے ہیں تے انج آواز آندی ہے جویں ہنڈیا چولہے تے پئی تے رو رہے نے تے دعا کر رہے ہیں اللہم اجرنا من النار یا اللہ دوزخ کو بچا لیں اما جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے حضور ہر نماز وچ التحیات وچ نے دعا کر دے اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم یا اللہ جہنم دے کولو بچا لیں حالانکہ میرے محبوب پیغمبر دا بچپنا پاک میرے محبوب دی جوانی پاک میرے محبوب دا جسم پاک میرے محبوب دا بستر پاک میرے محبوب دیاں بیٹیاں پاک میرے محبوب دیاں بیویاں پاک میرے محبوب دے یار پاک میرے محبوب دا مکہ پاک میرے محبوب دا مدینہ پاک میرے محبوب دا چلنا پاک میرے محبوب دا اٹھنا پاک اے سراپا رحمت پیغمبر اس واسطے دعا کر رہے ہیں کہ اسی تسی دعا منگیے یا اللہ سانو دوزخ کو بچا لے فرمایا اللہ انہوں آزاد کر دے گا صحابہ عرض کر دے لیس کلنا نجد ما نفطر بہ الصائم سونے قربان جائیے تو تے جو تسی فرمایا ہے لیکن ساڈے کول دے شے کوئی نہیں جیڑی اسی کسے دا افطاری کروا دئیے سننا ذرا کسے دی سحری کروا دئیے تے میرے مدنی سرکار نے فرمایا اے میرے صحابہ گل سنو جیڑا بندہ 9 صحیح زیادہ کھانا ایک کھجور نوٹ کرنا ایک کھجور یا ایک پانی دا گھٹ یا دودھ دی تھوڑی جی لسی یہ جیڑا بندہ کسے روزے دار نو افطاری دے دے گا سقاہ اللہ من حوضی شربا اللہ انہوں میرے حوض تو انہ رجا کے پانی پلائے گا ساریاں پیاساں ختم ہو جان گی جنت میں داخل
کھلو جائے گا۔ حضور دے حوض تو پانی پینا چاہتے ہو نا، ایک کھجور نہیں لبدی، ایک کھجور یا پانی دا ایک گھٹ کسی نو محبت واسطے پلا دو، اللہ نو راضی کرنے واسطے، سونے محبوب دی سنت تے آپ دے فرمان نو سینے نہ لا لو۔ اگر تسی ایک کر لو گے تے حوض کوثر دا پانی جدو پھر ادو اج پیاس لگی ہے نا تے پتہ ہے شام نو لب جانا پانی، لیکن میدان معاشر وچ تے پانی دے بوند بوند نو ترسن تے آندے نے ایک ہی ساکی ہوئے گا جدا نام محمد، سارے قدر اندر باہر جڑے تپے بیٹھے نے اللہ انہاں نو زیادہ اجر دے گا۔ بھائی باہر انتظام کرو، باہر انتظام کرو تاکہ لوگ اللہ دے مہمان جڑے نے حضور دے غلام گرمی وچ نہ بہن یا اینی شدت و تنبو تے کیتا جائے، پورا پورا انتظام کیتا جائے۔ اور دوست جدوں بھی آن اگے اگے ہو کے بیاہ کرو تاکہ پچھلے لوگوں کو جگہ ملے۔ ایک ہی ساکی ہوئے گا۔ آپ فرمان کے میرا اللہ مینوں حوض تے بٹھائے گا تے مہینے دی مسافت لمبا ہوئے گا تے یہ جدوں آن گے نا روزے دار تے روزے کھلوان والے افطاریاں کروان والے جدوں آن گے تے پھر میں انہاں نوں اپنے ہتھاں نال رجا رجا کے پانی پلاواں۔ اللہ نصیب فرمائے۔ اور یہ بھی میں بات کہہ دیاں، صحیح بخاری دی روایت، میرے محبوب پیغمبر فرما دے نے مینوں میں ستا ہویا دو فرشتے آئے، ایک نے دائیں جانب ایک نے بائیں جانب، مینوں پکڑ لیا تے مینوں نا اچھی جگہ تے چڑھا رہے نے تے میں کہنا یہ مشکل ہے، وہ کہتے ہیں کوئی بات نہیں اسی تانوں اوپر لے جا گے، اوپر لے گئے تے اوتھے چیخاں دیاں آوازاں آ رہی ہیں، دہائیاں دتیاں جا رہی ہیں، رون دیاں آوازاں۔ غور کریو دوستا، اللہ دے بندے توجہ کریں، آندے نے رون دیاں آوازاں آ رہی ہیں تے میرے محبوب تے بڑے نرم دل نے، بڑے نرم دل۔ بدر دے قیدیاں دیاں مشکاں بنیاں ہوئیاں سن تے انہاں دا کرانا میرے مصطفیٰ کولوں برداشت نہ ہویا۔ میں کنہ دی آواز رات ہے جڑے سسک رہے نے، چیخا مار رہے نے، آخیا تواڈے چچا حضرت عباس نے، کہنے لگے میرا چاچا ہے، یہ مشکاں کھول دیو، کہتے سارے قیدیاں دیاں کھول دیو، میرے انہاں دی تکلیف برداشت نہیں۔ واہ کملی والے سونے اج کی کیا جا رہا ہے؟ فرمایا میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم نے چیخاں نکل رہی نے، اگے گئے پوچھے کادیاں نے، کہنے لگے جہنمی لوگاں دیاں آوازاں نے۔ اگے ویکھیا ایک آدمی نو الٹا لٹکایا ہویا ہے، وہ دیاں باچھاں چیریاں ہویاں نے تے انہوں الٹا لٹکایا ہے تے خون وگدا پیا۔ میرے محبوب پیغمبر نے پوچھیا اے کون ہے جنوں اے عذاب دتا جا رہا ہے؟ تے میرے مدنی سرکار نو جبریل اگوں دسدے نے سونے اے او لوگ نے جڑے روزیاں دے دناں وچ کھایا پیا کردے سن۔ بازاراں دے اندر گھراں دے اندر روزہ نہیں رکھنا، جے تو بیمار ہے تو روزے دا احترام کر، تے جے تو نہیں رکھنا تے احترام ہی کر روزیاں دا۔ اور روزیاں دا احترام صحابہ نے کیتا ہے، ائمہ اعظام نے کیتا ہے، اولیاء کرام نے کیتا ہے، اج تو بھی احترام کرے گا تیرے تے رب راضی ہو جائے گا۔ اللہ بڑا ہی شان والا ہے، تو انہیں اے سانو مہینہ عطا فرمایا ہے۔ اللہ سانو دی دل و جان نال قدر کرنے دی توفیق دے، وما علینا الا البلاغ۔